حضرت ابو ہریرہ کہندے نے لوگو میرے نبی نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ تعالی اذا کان یوم القیامت ینزل الی العباد لیقضی بینہم. میرے نبی نے فرمایا بروز قیامت اللہ تبارک و تعالی بندیاں دے سامنے فیصلہ کر دے گا. ہر امت کوئی گھٹنے دے اندر پسینے دے اندر ڈبے ہوئے گی, کوئی جناب والا ناف تک پسینے دے اندر ہوئے گا. ابو ہریرہ میرے نبی نے کی فرمایا؟ حضرت ابو ہریرہ کہندے نے اس دن اللہ تبارک و تعالی ایک عالم نو اپنے سامنے کھڑا کرے گا. کس نو کھڑا کرے گا جی؟ عالم نو سامنے کھڑا کرے گا جس نو اللہ تبارک و تعالی نے اپنا علم عطا فرمایا ہے, جس نو اللہ نے قرآن دا علم عطا فرمایا او میرے اللہ دے سامنے کھڑا ہوئے گا. حدیث دا علم جس نو اللہ نے عطا فرمایا او سامنے کھڑا ہوئے گا. قرآن پڑھن والا قاری اللہ دے سامنے کھڑا ہوئے گا. اللہ وحدہ لا شریک فرمائے گا انہوں جہنم دے اندر سٹ دیتا جائے. او عالم تے قاری عرض کرے گا یا اللہ میں تے ساری زندگی تیرا دین پڑھایا ہے, ساری زندگی قرآن تے حدیث پڑھائی ہے, یا اللہ میں نو جہنم دا آرڈر کیوں دیتا جا رہا ہے؟ خالق کائنات مالک کائنات فرمائے گا اے بندہ خدا, اللہ فرمائے گا فَيَقُولُ اللَّهُ لَهُ كَذَّبْتَ وَتَقُولُ الْمَلَائِكَةُ كَذَّبْتَ وَيَقُولُ اللَّهُ لَهُ بَلْ أَرَدْتَ أَن يُقَالَ فَلَانٌ قَارِئٌ فَقَدْ قِيلَ ذَلِكَ. اللہ فرمائے گا تو جھوٹ بول رہے ہیں, تو ٹھیک ہے قرآن پڑھے آئے, فرشتے بھی کہیں گے تو جھوٹ بول رہے ہیں. یا اللہ کیوں جھوٹ بولا جا رہا؟ اللہ فرمائے گا تو قرآن پڑھدا سے, تقریر تے کردہ سے, عالم بھی سے, قاری بھی سے, حافظ بھی سے, پر تیرے دل دے اندر ہمیشہ اے حسرت رہندی سی کہ لوگ مینوں چنگا کہن, لوگ مینوں اچھا قاری کہن, لہذا لوگاں نے تینوں اچھا قاری کر لے آئے. کاش کہ تو اللہ دی رضا واسطے پڑھدا تے اللہ تینوں اج جنت عطا فرما دیندا. پہلے جس بندے نو جہنم دا آرڈر دیتا جائے گا او بندہ ہے جڑا دنیا نو ویکھان واسطے جناب کہ لوگ مینوں چنگا کہن, فرمایا اس نو جناب جہنم دا آرڈر دیتا جائے گا. دوستان محترم بندہ سوال کر سکتا ہے جناب جڑا ساری زندگی قرآن پڑھاندا رہا ہے, ساری زندگی نبی دی حدیث پڑھاندا رہا ہے, ساری زندگی لوگاں نو درس حدیث دیندا رہا, لیکن نیت صحیح نہیں ہے جناب, لوگاں دے اندر دکھلاوا آ گیا, لوگ چنگا کہن جناب بڑے اچھے قاری نے, دل دے اندر خیال پیدا ہویا کہ مینوں لوگ چنگا کہن گے جناب بڑا چنگا پڑھدا ہے. دنیا نو دکھان واسطے جڑا چنگا پڑھے گا, دنیا نو وکھان واسطے جڑا جناب والا ریاکاری کرے گا, اللہ وحدہ لا شریک بروز قیامت جہنم دا آرڈر دے دے گا. دوسرا سنو میرے نبی نے فرمایا, حضرت ابو ہریرہ کہندے نے ایک مالدار جڑا ساری زندگی لوگاں دے اندر مال تقسیم کر دے رہا جناب, کدے ادھر غریب دی خدمت کر رہا ہے, کدے ادھر غریب دی خدمت کر رہا. اللہ فرمائے گا انہوں بھی لے جاؤ, انہوں بھی جہنم دے اندر سٹ دیتا جائے. او بندہ کہے گا یا اللہ میں تا ساری زندگی صدقہ تے خیرات کر دے رہا ہوں. اللہ فرمائے گا فَيَقُولُ اللَّهُ لَهُ كذبت وتقول الملائكة كذبت ويقول الله له بل أردت أن يقال له فلان جواد وقيل قد قال ذلك. اللہ فرمائے گا تو لوگاں واسطے اس واسطے خرچ کردہ رہے ہیں, لوگ کہن یار بڑا سخی ہے, لوگ کی آکن بڑا سخی ہے جناب, بڑا پیسہ لٹا رہا ہے, کدے ادھر غریب دی خدمت کر رہا, کدے ادھر غریب دی خدمت کر رہا, کدے بیوہ نو سامان دے رہا, کدے یتیم نو سامان دے رہا, لیکن دل دے اندر کے وے جناب دکھلاوا, دل دے اندر ریاکاری ہے, لوگ چنگا کہن.
لوگ چنگا کہن اللہ فرمائے گا تیرے دل دے اندر خیال سی کہ لوگ چنگا کہن ہن لوگاں نے تے چنگا کہہ لے آئے ہن میری بارگاہ دے اندر تیرے واسطے کوئی اجر و ثواب نہیں ہے لہذا انہوں بھی جہنم دے حوالے کیتا جائے دوستان محترم اس واسطے اگر کوئی عالم ہے کوئی قاری ہے کوئی حافظ قرآن ہے کوئی مصلی رسول تے کھڑیا ہویا ہے مسجد دی خدمت کر رہا اللہ وحدہ لا شریک اگر دل دے اندر ریاکاری آ گئی ہے تے انہوں بھی جہنم دی اگ کو کوئی نہیں بچا سکدا لیکن اگلی گل جی ہائے میرے نبی پاک سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بروز قیامت جناب والا ہر ایک نو جام کو سردہ پلایا جائے گا لیکن ایک عالم آئے گا حافظ آئے گا قاری آئے گا میرے نبی پاک سرکار دو عالم ادھر توجہ کرو نبی کریم سرکار دو عالم اپنے ہاتھ مبارک نال پیارے آقا اپنے ہاتھ مبارک نال انہوں جناب والا حوضے کوثر پلانگے باقی انہوں جام دے ذریعے نال پلایا جا رہا ہے حافظ تے قاری تے عالم نو جناب والا اپنے ہاتھ نال میرے نبی پاک سرکار دو عالم حوضے کوثر پلانگے لوگ عرض کرنگے کملی والیاں سارے انہوں جام دے ذریعے نال پلایا جا رہا ہے سارے انہوں جناب پیالے دے ذریعے نال پلایا جا رہا ہے حافظ تے قاری نو کیوں پلایا جا رہا میرے نبی فرمان گے اے او حافظ تے قاری ہے جیڑا ساری زندگی لوگاں دیاں گلاں بھی برداشت کردا رہا ہے لوگاں دے تانے بھی برداشت کردا رہا ہے لوگ کہندے سن اے دے کول کیے تے مسیتڑ ہے اے تے حافظ ہے انہاں دے کول کی ہوئے گا لوگاں دیاں تانے تے گلاں سن کے بھی اس نے میرے مصلی نو نہیں چھوڑیا ہے مصلی امامت نو نہیں چھوڑیا میرے نبی فرمان گے دنیا تے میرے دین واسطے صبر کردہ رہا ہے آج میں محمد مصطفیٰ اپنے ہتھانوں انہوں جامع کوثر پلا رہا ایک طرف اوے جناب والا جڑے ریاکاری کرنگے دوسری طرف میرے نبی اپنے ہاتھ نال جناب والا ہو دے کوثر پلانگے تیسرا میرے نبی نے فرمایا شہید جڑا جناب میدان شہادت دے اندر شہید ہو گیا ہے کفار نال لڑدا رہا جناب لیکن مرتبہ شہادت مل گیا میرے نبی نے فرمایا صحابہ بروز قیامت انہوں بھی جناب جہنم دے حوالے کیتا جائے گا یا اللہ اے تے شہید ہو گیا انہیں تے مرتبہ شہادت حاصل کر لے آئے یا اللہ انہوں کیوں جہنم دا حقدار بنایا جا رہا ہے اللہ فرمائے گا اے جہاد کرن جاندہ سی دل دے اندر نیت ایسی لوگ مینوں جناب بہادر کہنگے لوگ مینوں شجاع کہنگے لوگ مینوں کہنگے بڑا چنگا بہادر ہے بڑی بہادری نال لڑدا ہے اے ریاکاری واسطے لڑدا رہا اللہ فرمائے گا انہوں بھی جہنم دے حوالے کر دیتا جائے میں کہنا اے چاہنا ہوا دوستان محترم کوئی کم بھی کیتا جائے اللہ دی رضا واسطے کر لے سجنا اللہ تیرے تے راضی ہو جائے گا تے تیرا بیڑا بھی پار ہو جائے گا نیت صاف نہیں ہے تے انسان کوئی بھی عبادت